سيدا. جارا چھاڑ دے تنے چور تھان تے ہن ایلو نو ایلو چل جے میں تب او کو ڈاکی دے چل جائے گی نکلی جے یا چھاڑ دے دا چل لا نمبر کرے دھرم پدا ٹکے پانچ چن کھل کے ائیو تو ہلا کی ائی تے من ہاں ہاں لے جے بلے